السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید آ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ اج تہانوں اک ٹریکٹر دکھاؤندے آں، 99 ماڈل۔ تے آہ سامنے کھڑا میسی 299 ماڈل۔ آہ حاجی صاحب دا۔ تے باقی گل بات آپاں حاجی صاحب نال کردے آں۔ حاجی صاحب اج کل مصروف آ گھر بناؤن وچ ماشاءاللہ۔ تے آہ حاجی صاحب نوں پچھدے آں باقی۔ آہ دیکھو جی ٹریکٹر، ماشاءاللہ بہت ہی صاف ستھرا ٹریکٹر آ۔ تے ٹائر وی ایہدے ہالے تاں واہ واہ کم دیندے آ، ایہناں دا ادھا کو مربع واہی آ، ایہناں کو نہیں ہالے جاندے۔ اگلے ٹائر وی بہترین آ۔ اٹھ کانے ہیگے جی۔ تے ٹریکٹر دیکھو بالکل A1 اے، خشک ٹریکٹر ماشاءاللہ ہر طرفوں۔ تے آہ شوشو دا رنگ ویسے تھوڑا جیہا مٹھا وا، ماڈل وی تاں 99 بہت پرانا، لیکن اوس حساب نال ٹریکٹر بہت صاف ستھرا۔ ڈیماں نوں ایہناں نے رنگ کروایا حاجی صاحب نے۔ حاجی صاحب، کنے دا لیا سی تسیں؟ اسیں تاں بالکل سستا جیہا لیا اودوں یار، ٹھگیاں دے مل دا ہی لیا۔ کنے دا لیا سی اودوں؟ اودوں اسیں لیا سی 2,65,000 دا۔ ایہہ 2,65,000 دا ایہناں نے لیا سی، کوئی 3-4 سال ہو گئے پچھے جیہے۔ ہن تاں ٹریکٹراں دیاں قیمتاں وی بہت ہو گئیاں، آئے دن ہر قیمت ودھدی پئی آ۔ جیویں کہ آہ کل پرسوں وی قیمت ودھ گئی آ، تہانوں پتہ ہی سارے دوستاں نوں۔ تے حاجی صاحب، تسیں روٹاویٹر نال کنے پھاڑے ماردے آ؟ روٹاویٹر کنے پھاڑے تہاڈے کول؟ 36 پھاڑے۔ اچھا، 36 پھاڑا روٹاویٹر تے ہل کنے پھاڑے آ؟ نو پھاڑے۔ اچھا، نو پھاڑے ہل آ تے 36 پھاڑے روٹاویٹر جیہدے نال استعمال کردے۔ ایہدی تیل the average اورج کداں جی؟ تیل تقریباً تھوڑا ہی کھاندا، ٹرپین تے تقریباً 4، 4.5، 4.25، 4 کلومیٹر کھاندا، 4.5 ٹرپین تے۔ اچھا، 4.5 تیکر مطلب ٹرپین تے۔ حساب کتاب نہیں لایا، دوسرے نوں کافی فرق ہے۔ صحیح، صحیح۔ دوسرے ٹریکٹر نال۔ آہ پرانے ماڈل ٹریکٹر جیہڑے وی آ، اوہناں دا خرچہ نویاں ماڈل نالوں تھوڑا وا۔ 6.5، 6.75، 6.5 لیٹر کھاندا، 7 لیٹر۔ صحیح، صحیح۔ آہ دیکھو ٹریکٹر ماشاءاللہ بہت ہی بہترین آ، A1 condition تہانوں وکھاؤندے آں مکمل۔ آہ ہچ وی بڑی پیاری لگی اے۔ حصہ حصہ پچھوں اے، A1 آ، زبردست آ ہر شے۔ جینوئن کل قابلے چ اپنے۔ ایہہ تاں سانوں جدوں اسیں کڈھنے اودوں سانوں پٹھان دوالے ہوندے نیں، کہندے دے دے۔ آہ دیکھو جی۔ اودوں کہندے پٹھان دے دے۔ چاچا جی کہہ رہے نیں کہ اسیں جدوں وی باہر کڈھدے آں تاں کوئی نہ کوئی بندہ ضرور کہندا کہ بھائی سانوں ویچ لو۔ پٹھان دے تے بہت دیوانے آ، کہندے کہ سانوں ویچ لو بھائی۔ لیکن اوہناں نے پرانا رکھیا وا، اوہناں نوں ایہدا ہر شے دی سمجھ آئی کھڑی آ۔ مربے تے مربے نوں کھنگن نہیں دیندا، مربے نے ایہنوں کی ہے؟ ہاں جی، بالکل، ایہنوں بھاویں جنی وی واہی ہووے، ایہنے اوتھے کتھے جانا۔ چلو، مہربانی حاجی صاحب تہاڈی۔ اچھا جی، اللہ حافظ۔ دوستو، ساڈی ویڈیو نوں مکمل واچ کرنا وا تے چینل نوں سبسکرائب ضرور کرنا وا۔ اللہ حافظ۔